اور امی جان ہن ناشتہ کردی پئی ہیگی۔ امی جان، جلدی جلدی ناشتہ کرو، آپاں چلیے فیر گھر۔ ناشتہ کر لینے، اگے امی ہوراں دی روٹیاں پکائیاں تے اوہناں دا ناشتہ کرایا، سالن وی پکایا۔ ہاں جی۔ تے اوہ امی آکھیا ایتھوں کھا لو، تے ایدھر نراض ہو رہے مقصود ہوری آ، تے اوہناں دی امی ہوری بھئی تسی ساڈے مہمان نے، تسی ساڈے لئی روٹی۔ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ اوہناں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ اوہناں نوں سکون عطا فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے کے اج دا ولاگ کردے آں شروع۔ اور امی جان صبح دے ناشتے دی تیاری کردی پئی ہیگی، ناشتہ کر لیندے آں تے اس توں بعد گھر جاون دی تیاری کردے آں گے۔ امی جان صبح صبح سالن تیار کردی پئی ہیگی۔ ہاں جی، میں نا گاجراں اور آلو نال مٹر ہین گے۔ تے آٹا کو گن تے رکھ لیا۔ ہاں جی۔ تے ہن میں آکھیا سالن پکا لینی، پکا کے پتر نال روٹیاں تے ناشتہ کر کے تے مڑ آپاں وگ جاندے آں۔ ہاں جی۔ اماں دی طبیعت ہن چوں ٹھیک ہے اگے نالوں۔ ہاں جی۔ تے اللہ سوہنا تندرستی رکھے تے میں نا تہانوں گھر چھڈ کے ساریاں نوں۔ ہاں جی۔ تے گھر دی خیر میار پچھ کے تے چلو مڑ میں آ جاساں تے دو راتی امی کول آ کے رہاں۔ ہاں جی۔ چلو ٹھیک ہے امی جانو، تے سانوں چھوڑ دیویں تے میں تینوں ایتھے آ تے چھڈ دیساں، مڑ 4-5 دن نانی کول رہ لویں۔ جی، امی دی طبیعت ٹھیک نہیں ہو رہندی ہے، تے جسے ٹھیک ہو گئی، اس میں چلو میں گھر آ جاساں۔ ہاں جی، ماشاءاللہ ہن تاں نانی جان دی طبیعت کافی اچھی ہیگی۔ اور ایتھے میری دادی لگدی ہیگی، اوہ دوسرا گجریلا بنا رہی ہیگی مامے فوجی واسطے، امی جان۔ ہاں جی، دادی وی لگدی ہے، نانی وی لگدی ہے۔ ہاں جی۔ دادی دے وی ایویں کر لا جی، ننان لگدی ہے تے جے نانے دی بہن لگدی ہے، مڑ دادی وی لگدی، نانی وی۔ ہاں جی۔ تے اوہ نا فوجی واسطے تھوڑا جیہا اس آکھیا مینوں نا کھنڈ پا تے نا گاجراں دا گجرولا جیہا تھوڑا جیہا ایویں ہے تے۔ ہاں جی۔ میں کہیا چلو تھوڑا جیہا بنا کے دے لا، اوہ وی اج گھر جاون دی تیاری کیتی کھڑی ہے۔ ہاں جی۔ اوہ وی دادی جان اجو ہی جانا ہیگا۔ ہاں، تے آہندی اجو ہی جانا۔ ہاں جی، صرف دادی جان رہندی ہیگی تے آپاں ہن رہندے آں، باقی سارے تے مہمان چلے گئے نے۔ ہاں جی۔ اتنے زیادہ امی جان مہمان ہی نہیں آن گے، کوئی تھوڑے بہتے ہی آن گے۔ سارے رشتے دار آ۔ ہاں جی، شادی تھوڑی جی آئی بس، چھوٹی جی، سمپل جی۔ شادی تے تاں وی دو تن دے تاں سارے رہے ہیں۔ ہاں جی۔ تے کوئی ہکڑ دکڑ بھاگ گئے۔ ہاں جی، امی جان باہر دے کیہڑے آمنے آن، اوہ تے باہروں دے باہروں ہی وگ جانے آن گے، گھر دے سارے ہی آن، مطلب کہ قریبی قریبی رشتے دار آن گے، اوہناں فیر تاں دی وجہ نال رات رہی ہیگی۔ جیویں ہن آپاں اج وی تیار ہوندے پئے آں تے پئے آہندے حالی ٹائم ہی نہ جاؤ، ہاں جی۔ ٹائم ہی نہ جا، مڑ پت گئے باجھ سکدا وی نہیں تے جانا تاں لازمی۔ ہاں جی، اس طرح اوہناں دا خرچہ زیادہ ہو گیا امی جان۔ تے اوہ امی دا وی ہک واری نا دل دا مسئلہ، اگے وی اس بلا جی ہک واری ودھ گیو سو، جس سارے تیار ہو کے آپو، ہاں جی۔ تیار ہو کے گئے، راہ اس ویلے آپاں گئے تے اس ویلے مڑ میں تاں ہٹ تے باہر ہی، میں آکھیا امی دی اتنی طبیعت نہیں ٹھیک۔ ہاں جی۔ میں نہیں جاندی، چلو صبح آپاں آ گئے۔ ہاں جی۔ اللہ دی ذات پاک سکھ سکون انشاءاللہ ہر کسے نوں رکھے تے ہر دے ماں باپ تے خیر کرے۔ بالکل امی جان۔ تے کسے دا سیدھا کرنا، رب دی ذات پاک آپدا ہی بھلا کریندا، کسے دا بھلا کریے تے اللہ دی ذات پاک تندرستی ہر نوں دے، تے جنہاں نوں پریشانیاں، رب دی ذات انہاں دیاں پریشانیاں ہٹاوے، رب سوہنا نا آپدے دروازے چ دیوے۔ اور ماشاءاللہ عامر رضا دی سورج مکھی دے پودے نے کنے پیارے پھل چکے ہون گے، ماشاءاللہ بڑا پیارا پودا لگدا پیا ہیگا۔ کچھ پودے عامر رضا کول سورج مکھی دے اسی لے گئے سے تے مالک جی کو کتھوں زمین حصے تے لئی گئے، اوہندے چ بیجے ہون گے۔ کس ٹائم اس طرح پھل نکلنے، ماشاءاللہ بڑے پیارے پودے لگن گے۔ اور ایتھے ہی ماشاءاللہ سورج مکھی دا اک پودا اگیا کھلا ہیگا، اس نے پھل چکیا ہویا ہیگا، اپنا منہ سورج ولے کیتی کھلا ہیگا۔ انہاں دی اک ایہہ خاص بات ہوندی ہیگی کہ کس پاسے سورج نکلدا ہیگا، اس پاسے اپنا منہ کردے ہن گے۔ سیکنڈ ٹائم اس پاسے سورج جاندا ہیگا، اس پاسے فیر منہ کر لیندے ہن گے۔ ماشاءاللہ بڑا پیارا پودا اگیا کھلا ہیگا۔ کچھ ہور ہی پودے ایتھوں مل گئے تے اسی لا جاواں گے گھر واسطے۔ اور ماشاءاللہ دہنے بالکل ہی نسرے کھلے ہن گے۔ اتے بیج تھوڑا تھوڑا بنائی کھلے ہن گے۔ ہن ایہہ بیج کس ٹائم پک گیا تے فیر بیج سارا اتار لواں گے تے فیر دوبارہ فیر دہنے بیج لیساں۔ اور مونگرے ہی ماشاءاللہ بالکل تیار ہوئے کھلے ہن گے۔ مونگریاں دا اکو ہی پودا ہیگا اور دہنیاں دا ہی ماشاءاللہ اکو ہی پودا ہیگا۔ باقی مہمان وغیرہ سارے ہی گھر چلے گئے ہن گے، گھر بالکل ہی ہن ویران ویران لگدے پئے ہن گے۔ اور امی جان ہن ناشتہ کردی پئی ہیگی۔ امی جان، جلدی جلدی ناشتہ کرو، آپاں چلیے فیر گھر۔ ناشتہ کر لینے، اگے امی ہوراں دی روٹیاں پکائیاں تے انہاں دا ناشتہ کرایا، سالن وی پکایا۔ ہاں جی۔ تے اوہ امی آکھیا ایتھوں کھا لو، تے ایدھر نراض ہو رہے مقصود ہوری آ، تے انہاں دی امی ہوری بھئی تسی ساڈے مہمان نے، تسی ساڈے لئی روٹی۔ ہاں جی، حق تے ادوں ہی بندا ہیگا امی جان۔ اوہ تاں دی وجہ نال مڑ ادوں میں آ گئی ہاں تے روٹی ہن میں ناشتہ ایتھے۔ ہاں جی، میں تاں ادوں ناشتہ کر لیا ہیگا تے توں امی جان ایتھوں کردی پئی ہیگی۔ تے اوہ میرے لئی نا بتری گئی، اس آکھیا پھپھو ایتھوں ناشتہ نہیں کرنا، تساں ساڈے لئی کرنا۔ چلو میں کہیا جی ٹھیک ہے، اسی ادوں ناشتہ کر لو۔ اوہ وی ساڈا گھر تے ایہہ وی ساڈا گھر۔ فرق تاں پتر ہے نا۔ ہاں جی، تے باقی کپڑے وغیرہ تاں آپاں دے کل دے بندھے پئے ہن گے، باقی ہن فیر صرف چکنے ہی ہن گے تاں آپاں گھر چلے جانا ہیگا۔ تے میں میں ناشتہ کردی پئی آں تے جیہڑے بھیناں بھرا ہن، انہاں نوں وی میں سلھاں ماردی پئی آں، او وی ناشتہ کر لوے۔ ہاں جی۔ تے سانجھرے سانجھرے نا آپاں۔ ہاں جی، ماشاءاللہ، ناشتہ کیندے کیندے نال ہیگا؟ ایہہ نا پیاز دیاں ہیگیاں۔ بند گوبھی ہیگی۔ تے میں وچ وصل پایا۔ ہاں جی۔ ماشاءاللہ، بہت سوہنا بنیا ہویا نا سالن۔ اور شاہد علی نے اپنے جانوراں دی جگہ چینج کر دتی ہیگی۔ پہلے او جگہ تے جانوراں دی کھرلی آہگی، اوتھے ماموں جان اپنی جگہ تیار کروں آہگا، تو ہن ایتھے شاہد علی نے اپنی جانوراں دی کھرلی رکھ دتی ہیگی، تو ایتھے کلے وغیرہ جانوراں واسطے پور رہیا ہیگا۔ پکے کر تے پوریں، چھٹ نہ جاون جانور۔ اچھا، باقی ادھلے پور لئے سو، ایتھے جانور بنھ دتے سو، تے باقی ادھلی سائیڈ تے ہن پوردا پیا ہیگا۔ باقی حصے دی جگہ شاہد ہوراں دی ادھلی ہیگی تے باقی ادھلی حصے دی جگہ مامے فوجی دی آندی ہیگی، اوتھے او اپنی جگہ تیار کروں ہیگا۔ ماشاءاللہ دو کمرے تیار ہوئے کھلے نے گے، باقی اٹاں وغیرہ پئیاں ہن گے، ایتھے دوسرے ہی نال دو کمرے تیار کرن گے، چار کمرے بنانے نے گے۔ اور امی جان ہن کمرے دی صفائی وغیرہ کردی پئی ہیگی۔ ہاں بھائی جی۔ مقصود علی دے۔ ہاں جی، دوویں سارے نا او کم تے رجھیاں کھڑیاں، روٹیاں پراہنے ہوندے نے پنڈ، میں آکھیا تہانوں میں کمرے دی صفائی کر کے نا دے لینی۔ ہاں جی۔ بندہ جتنا اک وی ہے نا رل مل تے کر لوے نا تے کم جلدی ہو جاندا۔ بالکل امی جان۔ ہاں جی۔ او اج 4-5 دن ہو گئے تے اج تاں ہبیا تھکیاں پیاں نے تھوڑے، تے مال دا وی مڑ کم انہاں نے پت باہر دا ہی باہر۔ ہاں۔ باقی جتے وغیرہ تے سارے کھلرے پئے نے گے، ایہہ وی چک تے کدیں اک سائیڈ تے رکھ دیو۔ ہاں جی، او مڑ جویں جویں پائیاں نے تے میں اتھے رکھ دتیاں نے، اگے اک اک واری انہاں پائیاں جتیاں۔ ہاں جی۔ او میں ہن اوتھے میں کہیا اک سائیڈ تے ساریاں رکھ لئی، چل مڑ جویں۔ ہاں جی، تے میری بھرجائی تے ایتھے جنا میک اپ دی سیٹنگ وغیرہ کر رہی ہیگی۔ او وی کال نہ اوتھے انہاں ہیٹھے اوتھے رکھیا، ہن شیشے دے نال لا کے رکھ لیا سو، شیشے دے نال وی اوتھے جیہڑی شے آ دی۔ ہاں جی، ایہہ وی صحیح ہیگا۔ ہاں۔ ادھلی سائیڈ تے رکھ دتا ہے۔ جیہڑی شے ضرورت۔ ہاں جی، ماشاءاللہ۔ سیانی تے ہیگی امی جان۔ ہاں جی، بڑی ماشاءاللہ سیانی ہے، بہت سیانی۔ اللہ دی ذات پاک شالا سکھ سکون دے نے۔ ایہہ دعا بھیناں بھائیاں دے کول منگنے آں، بھیناں بھائیاں دی وی منگنے آں تے آدی نونہہ دی وی منگنے آں۔ ہاں جی، اللہ تعالیٰ جوڑے نوں سلامت رکھے۔ ہاں جی، تے ماشاءاللہ کوٹھا وی بہت پیارا ہے تے ایہہ وی مینوں بہت پیارے ہے۔ ہاں جی۔ تے بڑا خوش ہوندی پئی آں، انہاں نوں ویکھ ویکھ تے خوش ہوندی پئی آں جی۔ پتر دھیاں نے ایہہ وی، پرایاں بھیناں بھائیاں واسطے وی خوش ہوندا تے آدے پتر دھیاں واسطے وی خوش ہوندا۔ بالکل امی جان۔ کسے دی خیر منگیوے تے رب سوہنا آپنی وی خیر کردا ہے۔ ہاں جی۔ تے اللہ دی ذات پاک ہر اک نوں سکون دیوے تے ہر اک نوں۔ تے امی جان، ہن جنا بھرجائی کول پچھ لویں بھئی آپاں لے کدن آنا ایہنے۔ ہاں، ایہہ پتہ نہیں چلیا ہن کدن آپاں لے۔ کدن آسو؟ کناں دیاں بعد آسو؟ دو تناں دیاں بعد آسو۔ کہندی مقصود علی نوں پتہ ہے۔ مقصود علی نہیں نا کولے، او باہر نکل گیا۔ او توں پچھ کے تے مڑ آسی، اس گل وی بہت سیانی ہے، میں پچھے توں بغیر میں نہیں جا سکدی۔ ہاں جی۔ تے آپاں دعوت پوتریاں دی کرساں، جیہڑی ماشاءاللہ جتنی غریبی دعوے دی بن گئی نا۔ ہاں جی۔ تے دل تاں آندا۔ ہاں جی، بالکل امی جان، آپاں دا حق بندا ہے، کیونکہ امی جان توں پھوپھی لگدی ہے کہ مقصود علی۔ لگدی ہے تے آپاں نا پوترے نال دی کرساں، جتنی اک جیہڑی غریبی دعوے دی بن گئی، آپاں میں انہاں پوتر تے نونہہ واسطے میں دعوت پکائی۔ بالکل امی جان۔ پکا کے تے موڑے میرے لے جاسن ملن تے مل کے نا۔ اور اپنا تتر بیمار ہو گیا سی تے ایتھے ماموں جان کول میں لیاندا ہیگا، کوئی دوائی وغیرہ ماموں جان دیندا ہیگا تے فیر صحیح ہو جائے گا تے میں گھر لے جاواں گا۔ بیمار آ گیا تاں دی وجہ توں ایتھے ماموں ہوراں چھوڑ دتا ہیگا۔ باقی ماموں جان دے تتر ماشاءاللہ بڑے پیارے ہن گے۔ ایہہ بلیک تتر ہیگا، نال ایتھے دو ہن گے، ایہہ دوسرے میرے رنگے ہن گے۔ باقی ایہہ سارے بولدے ہن گے، میرے والا اجن تک نہیں بولدا ہیگا اتنا زیادہ، کیونکہ اوہ بیمار ہیگا۔ میرے کول بولدا ہی نہیں پیا ہیگا۔ اس طرح ماموں جان سیٹی ماردا ہیگا تے فیر بولدے ہن گے۔ باقی ایدے ہی اک بلیک تتر ہیگا ماموں جان دا۔ ماشاءاللہ بہت اچھا ماموں جان دا شوق ہیگا۔ ایہہ تھوڑا بہتا ڈردا ہیگا، ایندے نیڑے نہیں جاندے ہیگے۔ باقی ایدلا ماشاءاللہ نہیں ڈردا ہیگا۔ ہن نہیں بولدے پئے ہن گے، اگے بولدے رہن گے، ہن نہیں بول رہے ہن گے۔ انہاں نوں پتہ لگا کھلا بھئی جنا شان علی کیمرہ ساڈے تے لائی کھلا ہیگا، شرماندے پئے ہن گے۔ نہیں بول رہے ہن گے۔ فیر کسے ویلے بولے تے تہاڈے بھین بھائی نال شیئر کراں گا۔ اور اپنا تاں بالکل ہی بیمار ہویا کھلا ہیگا، اللہ تعالیٰ ایندی زندگی کرے، بالکل ہی سست جیہا ہیگا۔ اور نہر بالکل ہی سک گئی، کوئی تھوڑا بہت وچ پانی ہیگا، باقی سارا ہی سک گیا ہیگا۔ اگے تاں اتن اتن تک ہائی گی نہر، اتن اتن تک فل پانی ہوندا ہیگا، ہن بالکل ہی سکی پئی ہیگی۔ ہن مچھلیاں دی موسم ہیگی، مچھلیاں وچ کافی ساریاں ودیاں ہن گیاں، عامر رضا ہوری پکڑدے ہن گے۔ باقی ایتھے نانی ہوراں نے پٹڑی دے اُتے تھاپیاں وغیرہ تھپیاں ہوئیاں ہن گیاں، ادھلی سائیڈ تے ہی تھپیاں ہوئیاں ہن گیاں۔ باقی انہاں نوں پانی دی نکاسی دا تے جنا کافی آسانی ہیگی، سانوں بڑی مشکل ہوندی ہیگی۔ باقی ایتھے پانی دی نکاسی ماشاءاللہ بڑی زبردست ہیگی۔ تے نہر لئی بندہ جیہڑا پانی دی نکاسی نکال سکدا ہیگا، اور ایہدے نال کھالا ہی اوتھے بنیا ہویا ہیگا، او سائیڈ تے کڈھ سکدے ہینگے۔ بڑا ہی ایہناں نوں بہت زیادہ فائدہ ہیگا۔ باقی جانوراں نوں پانی پلاون واسطے ماشاءاللہ کافی آسانی ہوندی ہے ایہنے تے۔ باقی دوسرے پنڈاں والے توں لوکی جیہڑے نلکیاں تے پیواندے ہینگے، پمپاں تے پیواندے ہینگے جانوراں نوں پانی۔ باقی ایہہ اتے نہراں دے بدھے ہوئے نیں جانور ہی اور اتھوں پانی پلاندے ہینگے۔ ماشاءاللہ بڑا VIP ایتھے ماحول ہیگا۔ اور ماموں جان نے اپنی جگہ واسطے سیمنٹ ہی چک لئی ہیگی اے۔ ایتھے ماشاءاللہ سٹاک کر تے رکھ دتی ایہنے گی۔ کافی ساریاں بوریاں چک لئیاں ایہنے گے تے باقی اٹاں وغیرہ وی آئیاں پئیاں ایہنے گے۔ باقی مستری بھائی ہوری نہیں آئے ہینگے تے اور شاہین ایتھے صبح دے ناشتے والے برتن دھو رہی ہیگی۔ امی جان اوہدے کمرے دی صفائی کردی پئی ہیگی تے شاہین ایتھے دوسرا برتن دھو رہی ہیگی۔ شاہین، جلدی جلدی مانج، آپاں گھر چلدے آں گے فیر۔ کھڈا ہی پانی دا بھریا پیا ہیگا، ایہہ وی سارا باہر ڈولنا پونا ہیگا۔ ایہناں دی پانی دی نکاسی نہیں ہیگی، باقی مٹی وغیرہ ایتھے سٹی پئی ہیگی تے دوسرا پائپ وغیرہ جے نہیں وچ ڈالیا ایہنے گا، باقی پائپ ہی وچ ڈال دین گے تے فیر ایتھے سامنے کھالا وہندا پیا ہیگا، اوہدے پانی دی نکاسی ماشاءاللہ ہو جاوے گی۔ اور ایتھے مرغی پھردی ہیگی چھوٹے چھوٹے بچے لے کے۔ ایہہ شاہین دی مرغی ہیگی، ایتھوں ادھے شاہین دے بچے ہینگے تے ادھے دوسری ماموں جان دے ہینگے۔ اور دولہے اور دلہن دی دعوت دا فیصلہ ہو گیا۔ مامی جان نے آکھیا پہلی دعوت تہاڈے گھر ہی جا تے دولہا اور دلہن کھاون گے۔ باقی بھائی مقصود کول ہی پچھدے آں گے تے اور ماموں جان کول ہی پچھ لیندے آں گے بھئی کدن ساڈے گھر آون گے اور جنا دعوت ساڈی جنا کھاون گے۔ باقی تمام بھین بھائیاں اگے ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل سبسکرائب نہیں کیتا، اوہ ساڈے چینل سبسکرائب کر لون، بہت مہربانی ہووے گی۔ اور اج دا ولاگ میں ایتھے ہی ختم کرنا۔ اللہ حافظ۔